اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں نوں جی میری طرفوں السلام علیکم۔ تسی ویکھن ڈئے ہو جی اپنا پنجابی ولاگ تے میں تہاڈا دوست محمد سلطان تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ اج جناب اسی آئے ہاں صبح صبح، تقریباً 9 the time ہو گیا تے گاؤں دے جیہڑے بچے نیں اوہ کھیلن ڈئے نیں گیند ڈنڈا۔ تے اسی جناب اج تہانوں بچیاں دی جناب ویڈیو بنا کے تے تہانوں اج ایہدا ولاگ جناب وہانے آں تے بچیاں دی تہانوں گیم وی وہانے آں تے اس توں علاوہ تہانوں ہور وی گاؤں دے جیہڑے مناظر نیں اوہ وی جناب تہانوں وہاواں گے تے تہانوں ویکھ کے تے بڑا مزہ آئے گا۔ تے آؤ جناب، تہانوں ہن لے کے چلنے آں ایہناں بچیاں دی طرف۔ جناب میرے نال میرا دوست آیا زبیر، ہے تے عمروں بڑا چھوٹا اے، پر اسی چلے آں کسے ہور جگہ تے ولاگ بنان ایہناں دے نال۔ ایہناں دا اک ولاگ بنانا اے تے ایہنے کہیا جی آؤ پہلاں بچیاں دی گیم ویکھیے تے اسی بچیاں نوں کجھ سکھائیے تاکہ بچے جیہڑے نیں نا اوہ تندرست توانا رہن۔ تے ایہہ جناب زبیر ہونی بچیاں نوں سکھان لگے نیں شاٹ لگانی۔ دکھایو جناب ذرا۔ ایہہ جناب شاٹ لگائی تے بال تر گئی اے بڑی دور تے بچے نے پھڑ لیا جی کیچ۔ ویری گڈ، زبیر صاحب ہو گئے نیں آؤٹ۔ ایہہ جناب تسی ویکھ سکدے ہو سارے بچے نیں۔ ہاں وی بچیو، تہانوں مزہ آندا کھیل کھیل کے؟ ہاں جی۔ ہاں جی چٹھا جی، تسی سناؤ، انجوائے کردے ہو؟ تے واہوا تہاڈی وی گیم اے۔ تیرا کی ناں اے؟ نصیر۔ پتر، تیری واہوا گیم اے۔ اک منٹ جی، ذرا تہانوں شاٹ لگا کے دسن گا جی بچہ۔ چلو جی، اک منٹ، اک منٹ، لگاؤ جی شاٹ۔ ایہہ جناب شاٹ لگائی اے، لیکن زیادہ دور نہیں گئی۔ چلو، بچے بہرکیف انجوائے کر رہے نیں جی۔ ایہہ جناب تسی ویکھ سکدے ہو، ایہہ پنڈ دی خوبصورتی۔ ایہہ ضروری نہیں کہ جیہڑی خوبصورتی اوہ شہراں دے وچ یا پارکاں دے وچ۔ ایہہ دیکھو، ساڈے پنڈ دے لوکاں نے جناب ایہہ رستیاں دے وچ کنے خوبصورت جناب پھولدار جیہڑے نیں نا، اوہ پودے لگائے نیں۔ ایہہ وی تسی ویکھ سکدے ہو۔ ایہہ دیکھو جی، رسے نیں جیہڑے تہانوں نظر آن ڈئے نیں۔ اور ایدھر ذرا کیمرہ لیایو جی۔ ایہہ ویکھ سکدے ہو، ایس سائیڈ تے آؤ جی۔ ایدھر آؤ ذرا۔ ایہہ جناب، ایہہ مالٹے دا پودا جیہڑا نا لگایا ہویا اے۔ تے ایہہ وی اپنا پھلدار پودا اے، ایہدا ناں دا سانوں علم نہیں اونج، لیکن ہے پھلدار۔ ایہہ دیکھ سکدے ہو گٹا اے۔ تے ایہہ جناب، ایہہ بوہڑ تقریباً کوئی سال اک ہو گیا ایہنوں لگائے نوں۔ تے انشاءاللہ آن والے سال 2 سال دے وچ ایہہ بہت بڑا اک درخت ہو جانا اے۔ ایدھر ذرا کیمرہ ماریو جی، ایہہ ویکھ سکدے ہو، ایہہ اک ڈیرے اے کھوہ والی سائیڈ تے۔ ایہہ مزار اے جناب، اک دربار اے تے بڑا خوبصورت دربار اے، ہے تے چھوٹا اے پر بنایا بہت خوبصورت گیا۔ ایہہ بڑا پرانا پیپل اے، تقریباً 10-15 سال پرانا جیہڑا اے نا، ایہہ پیپل the درخت تہانوں نظر آن ڈیا۔ اس توں بعد جناب اگے آیو ذرا۔ ایہہ جناب تسی ویکھ سکدے ہو، ایہہ گلاب دے پھل جیہڑے نیں، تے ایہہ گلاب جیہڑے نیں جناب بڑے خوبصورت نیں۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان اے کہ جیہڑا گلاب پھڑے اور اوہنوں سنگھے، سنگھن توں پہلاں اگر میرے تے درود بھیجدا نا، تے میں محمد صلی اللہ علیہ وسلم بڑا خوش ہوندا واں۔ ایہہ دیکھو جی، ایہہ سارا گلاب لگا ہویا وے۔ دیکھو جی، ماشاءاللہ خوبصورت منظر نیں۔ ایہہ ذرا جی کھیتاں دی طرف کیمرہ لے کے آیو جی، ایدھر لیاؤ ذرا کیمرہ۔ ایہہ جناب کھیت نیں، ایہہ جیہڑی گندم اے، ایہہ گندم ماشاءاللہ کافی بڑی ہو چکی اے۔ تے گندم دے وچ سرسوں دا ساگ اے، جنہاں نے سرسوں دا ساگ لینا جناب، ایدھر آ سکدے نیں، ایہناں مالکاں نال رابطہ کر سکدے نیں۔ ایدھر آؤ جی، ایس سائیڈ تے ایدھر آؤ جی۔ سارا دیکھو جی خوبصورتی، یہ آپ کو دکھا رہے ہیں بیوٹی آف ولیج، یہ گاؤں کی خوبصورتی تہانوں دکھائی جا رہی ہے۔ ایہہ ویکھو جناب، ایہہ تسی ویکھ سکدے ہو۔ ایہہ جناب ہن تہانوں دکھایا جا رہیا پنڈ دا پیور دیسی ماحول۔ تے ایہہ تسی ویکھ سکدے ہو جناب عمیر صاحب نیں، تے ایہہ جناب گھر جلان واسطے لکڑیاں جیہڑیاں نیں اوہ کٹ رہے نیں، تاکہ گھر، کیونکہ ساڈے پنڈاں دے وچ گیس نہیں ہے کوئی وی، حکومت دی طرفوں سانوں سہولت ہجے تک نہیں میسر ہوئی۔ تے ایہہ چیزاں دے نال اسی گیس وی بالنے آں، پر ایہناں دا جناب، ایہناں تے ہانڈی روٹی کریے تے اوہدا اک الگ ہی مزہ اے۔ تے نالے تے جناب کمرے چ لے کے تر جائی دا کہ سیکیے، تے نالے جناب اپنا ایہنوں ہانڈی روٹی دے کم آندا۔ ہاں جی عمیر صاحب، کی کرن ڈئے ہو؟ بھاجی لکڑیاں، ٹاہلی وڈھ رہے جی۔ ایہہ ذرا ساڈے ول ویکھو ہاں جناب، ایہہ جناب بالن کنا کو ہونا جیہڑا تسی بنا رہے ہو؟ 3-4 من۔ ماشاءاللہ جی۔ تے نالے تسی محنت کر رہے او، انجوائے وی کرن ڈئے او جناب۔ ہاں جی، ہاں جی۔ دھپ وی سیکن ڈئے او تے نالے تسی بالن وی بنان ڈئے او۔ ایہدا مطلب اک تیر دے نال دو دو شکار کرن ڈئے او۔ بالکل۔ اج چھٹی سی جناب ایہناں نوں اپنے کم دے اتوں، ایہناں دا اپنا ذاتی کاروبار اے۔ تے اج آئے ہن جناب، گھر دیاں نے ڈیوٹی لگائی سی کہ اج چلو جا کے تے بالن بنائیے۔ ہاں جی زبیر صاحب، تسی کی کرن ڈئے او؟ ہاں، اسی کم کر رہے آں، بالن وڈھ رہے آں۔ کیا بات ہے جی۔ تے ایہدا مطلب ہے اج تساں خوب بالن بنا کے کھڑنا اے۔ ہاں جی، انشاءاللہ۔ ایدھر ویکھو ہاں ذرا ساڈے ول جی، ساڈے ناظرین تہانوں ویکھ سکن۔ ایہہ جناب زبیر صاحب نیں تے زبیر صاحب جناب بنان ڈئے نیں بالن۔ تے ایہہ ویکھو جی، کافی مقدار دے وچ نا ایتھے بالن اکٹھا کیتا اے۔ تے امید اے کہ تہانوں ایہہ دیسی ماحول ویکھ کے تے تسی بڑے خوش ہوئے ہووو گے۔ ایہناں دا پیور تے دیسی ماحول ایدھر وی۔ ایدھر جناب کماد نوں کٹیا جان ڈیا، ایہدی بنان ڈئے روہ تے نالے آ پان ڈئے ڈنگراں نوں چارہ۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ آ بھائی جی، ایہہ کاہدے واسطے وڈھن ڈئے او؟ ذرا اگے آیو جی۔ مال واسطے جی۔ اچھا جی، مال واسطے وڈھیا جا رہیا۔ جی ہاں۔ ایہدے نال تسی آہ ڈنگراں نوں پاندے او تے کی فائدہ ہوندا اے؟ بہت فائدہ اے ایہدا۔ کی کی فائدہ جی؟ اک تے پہلے نمبر دُدھ ودھاندیاں نیں۔ ٹھیک اے۔ دوسرے نمبر تے ایہہ صحیح رہندا، ٹھنڈ ٹھنڈ نہیں لگدی۔ ٹھیک ہو گیا جناب۔ ایہدا تیسرے نمبر تے کہ مال نوں پھلاندا اے۔ اچھا جی۔ ہاں جی۔ یعنی ایہدا فائدہ ہی فائدہ اے۔ فائدہ ہی فائدہ۔ اچھا، تے ہن کوئی گنا چوپن والے وی وچ ہے نیں کہ نہیں؟ بڑے۔ سانوں جناب کوئی چوپن واسطے گنے اک دو دوو تاکہ اسی اوتھے بہہ کے مزے دے نال چوپیے۔ ٹھیک ہو گیا۔ بن گئی اے؟ ہاں جی، بن گئی اے جناب تہاڈی ویڈیو تے ہن وائرل ہوئے گی انشاءاللہ۔ ٹھیک ہو گیا۔ لو جی، اسی جیہڑا اج دی ویڈیو بنائی، اج دا ولاگ بنایا، پنڈ دی خوبصورتی تہانوں وکھائی اے، پنڈ چ کس طرح لوک رہندے نیں تہانوں اوہ وکھائی اے۔ تے انشاءاللہ امید کراں گے کہ تہانوں ایہہ ویڈیو ویکھ کے تے بڑا مزہ آئے گا۔ تے انشاءاللہ اک ہور نیچرلی ویڈیو دے نال تہاڈی خدمت دے وچ فیر دوبارہ حاضر ہوواں گے۔ ذرا کیمرہ مین صاحب، ذرا اگے آؤ۔ تے انشاءاللہ امید کرنے آں تہانوں ویڈیو بڑی پسند آئے گی۔ جدوں تسی ویکھو گے تے تسی اس ویڈیو نوں لائک کرو گے انشاءاللہ۔ تے جیہڑے دوست مینوں ویکھن ڈئے نیں اپنا پنجابی ولاگ تے، اوہ میرے چینل نوں سبسکرائب کر دیو تے نال گھنٹی دے بٹن نوں دبا دیو، تاکہ تہانوں آئندہ دے جیہڑی ویڈیو نیں نا، اوہ بروقت اوہناں دا نوٹیفکیشن ملدا رہے۔ تے تب تک واسطے جناب، رب راکھا جی۔